ਹੋਈਆਂ ਪਲਾ ਸ਼ਹਿਰ
ਸਿਫਤਕਾਰ ਦਾ ਅੱਲਾ ਦੀ ਆਸ਼ਿਕਾਂ ਦੀ ਕਿਹੜੇ ਜਵਾਬ I'm sorry.
حیا سی اج پگ بھی نہیں رہی تے لج بھی نہیں رہی مگر سارے نہیں میں سارے نے کہندا اللہ دے بندے اس محفل وچ بیٹھے آ او اس کو نہیں پہن دے انہاں نوں پتہ ہی نہیں بھی ایک کی چیز آ کئیاں نے اجے شاید دیکھیاں ہونیاں بھی آ کی ا بھی انہاں دا فیشن اے فیشن جناب اے بزرگاں نے دین تو چلے آیا اور اے جڑے ساڈے والے را گیا ایک ورثہ ورثہ دا مطلب اے پرانی چیز اور انہاں راگاں نوں کنا لوگاں نے سنیا دناواں لوگاں نے اور سورمیاں لوگاں نے دنا کیوں سن دے سی ساڈے راگ دے وچ لوفر گل نہیں آونی ساڈے راگ دے وچ لوفر گل نہیں آونی او اس کو سن دیا سورمے لوگ کیوں سن دیا ساڈے اس راگ دے وچ ساڈے استاداں نے کہنا دلا پٹی جیمل پھتا اور سورمے دی وارا گاونیاں جواناں دے دل بڑے بڑے ہوندے سی ہن سورمے دی وارا اے ہن دے لو محفل وی بہت آ چکی آ تہاڈیاں دعاواں تے میں اک ماڑا جیا راگی آ گاونا وی نہیں آیا گاون والے چلے گئے صرف انہاں راگیاں دی میں سانگ لاون والا رہ گیا باقی جناب راگ جنہاں لوگاں نے گائے آ او اپنا اس دنیا تو نہ پا کے گئے مہربانی ہے میں تہاڈے موہرے اس تو عرض کیتی آ اے راگ اے جڑی ہن میں ارتھ بچارا سی اینوں گل وی کہنے ارتھ بچار وی کہنے آ اے نہ سمجھو گے تہانوں ساڈے راگ دا پتہ نہیں لگنا جڑے پہلے تو سن دے انہاں نوں سارا ہی پتہ گوندیاں دا وی پتہ اس گل دا وی پتہ دوسری گل اے جناب اللہ دی ذات دا توبہ دا دروازہ کھلا توبہ دا دروازہ حشر تک کھلا رہنا کیوں اللہ نے فرمایا کہ بندیا توبہ کر لا میں توبہ منظور کروں گا مگر توبہ سچے دل نہ کرے یہ کرے کسے عرب لوگ نے کیا کہ یا مولا میں غلطیاں کردا تھک گیا میں غلطیاں کردا تھک گیا مولا تو بخشدا تھکیا نہیں تے اور کیا میں سچ تے جھوٹ رکھیا نہیں کوڑا خود ہی ہنکار دا چھڈ بیٹھا باگا کھچیا اس نوں ڈکیا نہیں نت کرے بپار بپار گیا تو کاٹا پائی جانا نفع کھٹیا نہیں کیڑا منہ لے کے جانا رب کولے جدی دولت نوں سامھ کے رکھیا گیا دولت آ نہیں جناب یا مربع دولت آ یا مکان کوٹھیاں دولت آ اے دولت ایک زندگی دی ساتھی آ اکبر دی ساتھی یہ دولت نہیں اللہ پاسو دولت لے کے احساس چاہے دیکھ لو اے اللہ دی خدائی بن گیا کسے نو ایک حساب ہی نہیں ملتا دنیا تے آ کے کئی ڈیڑھ سو دو سال دے یہ پچھلی تاریخاں دیکھیے ہزار سال دی عمر ہو کے بندے اس دنیا تو گئے ہیں مگر جناب دولت ہے اللہ نے کیا ایک سانس نہ تلاوت کرے گا نیکی لکھی جانی ہے کسے نے برا پلا کہے گا بدی لکھی جانی ہے جدھر بھی مرضی آ جا آنا میرے کول ہی جس طرح اکی دیکھیا لبدا جگ سارا اکی دیکھیا لبدا جگ سارا بنا دیکھیا لبدا کوئی آ بندہ اپنے آپ نو کہے بندہ قسم رب دی رب دا کوئی آ کھا کھا کے رنجدا جگ سارا بنا کھاتے رنجدا کوئی آ چھاتی کڈ کے پھر جہان سارا وچ میدان دے گج دا کوئی آ دمبا بکری پیٹ قربان کر دے شری پتر تے کردا کوئی آ لوکی دیکھ دے جاندے حاجیاں نو آسمی یاد ہے حج دا کوئی آ چڈے گڈ کے سارا جہان بندا وچ کربلا گڈ دا کوئی ਇੱਬੇ ਥਲੇ ਦੇ ਹਰ ਕੋਈ ਚੀਰ ਜਾਂਦਾ ਮਗਰ ਉਠਾਂ ਦੇ ਭੱਜਦਾ ਕੋਈ ਆ ਮੈਂ ਦੁਨੀਆਂ ਤੇ ਲੱਖਾਂ ਹੀ ਠੋਕ ਵਜਾ ਦੇਖੇ ਇੱਕ ਬੰਦਾ ਜੱਗ ਤੇ ਜੱਜਦਾ ਕੋਈ ਆ ਸ਼ਾਇਰ ਤਾਰੀਫ ਕਰਦਾ ਉਸ ਵੇਲੇ ਕਿਹੜੇ ਖਵਾ ਕਰਦਾ Yeah.
جناب رسول مقبول جنہ دا نام لینے آجزاں گناہ گر دے بیڑے پار ہو جان. لو جناب حضور دی جدو پیدائش ہوئی مائی حلیمہ اس طرح سرکار نو گودی وچ لے کے بڑے پیار نال ایک لوری گاؤندی. بھلا کنے لوری گاؤندی آمدے
میں کچھ تے اگے بھی عرض کیتی آ نہیں نہیں مینوں پوچھ لین دے پوچھ لین دے مڑ کے پتہ کی کہنا انہاں کہنا شاید کئی واری تک آیا اچھا چلو یہ بھی ٹھیک ہے میں بھی ماندا کوئی گل نہیں اچھا جناب کئی بندیاں دے دل وچ اے آ کیوں اے جڑے ساڈے راگی ہو کے چلے